جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ذوالحج دی 18 تاریخ سن 35 ہجری بروز جمعۃ المبارک نماز عصر اور نماز مغرب دے درمیانی وقت وچ تقریباً غروب آفتاب تو چند ساعتاں پہلے 12 سال 6 مہینے مسند خلافت جلوہ فرما رہ کے 88 سال دی عمر وچ جام شہادت نوش فرما کے خالق حقیقی نو جا ملے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت اس حوالے نال بھی انفرادی حیثیت رکھ دی ہے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت دا واقعہ پیش آن تو پہلے آپ دی شہادت دیاں تماں 4 دانگ عالم وچ مچیاں ہوئیاں سن۔ میں گل کولوں نہیں پیا کردہ، امام اجل امام احمد بن حنبل علیہ الرحمہ دی کتاب فضائل الصحابہ دے اندر یہ روایت موجود ہے۔ حضرت جناب سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے کہ جنگ یرموک دے دوران اہل کتاب دیاں کچھ نایاب کتاباں ساڑے ہاتھ لگیاں، کہندے نے اسی وہ کتاباں اپنی تحویل وچ لے لیاں، بعد وچ جدوں انہاں کتاباں دی ورق گردانی کیتی تے جتھے ہور بہت ساریاں چیزاں انہاں کتاباں چوں ملیاں، اوتھے ہی حضرت عثمان غنی دا تذکرہ خیر بھی ملیا۔ کہندے نے انہاں کتاباں چوں ایک کتاب اندر اساں اے عبارت اپنیاں اکھاں نال پڑھی لکھیا سی، عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ اوتی کفلین من الرحمہ لأنہ یقتل، کہ آخری نبی دا ایک سونا یار غلام تے خلیفہ ہوئے گا، او دا نام عثمان ہوئے گا، لقب ذو النورین ہوئے گا، او دی شان تے عظمت تے عزت دا عالم ہوئے گا۔ اوتی یا کفلین من الرحمتی، اللہ دی طرفوں انہوں دگنیاں رحمتاں عطا کیتیاں جان گیاں، لِأَنَّهُ یُقْتَلُ، کیونکہ حضور دا او نوکر آخری نبی دا او تیسرا خلیفہ اللہ دے رستے وچ جام شہادت نوش کرے گا۔ اس تو علاوہ حضرات نبیاں دے تاجدار نے اپنی زبان ختم نبوت نال بھی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت دیاں خبراں جا بجا دیتیاں، اور کدی لوکاں نو خبراں دیتیاں، اور کدی حضرت عثمان غنی نو سامنے کھڑا کر کے شہادت دیاں خوشخبریاں سنائیاں۔ عالی وقار حضرات، میں گل کولوں نہیں پیا کردہ، جامع ترمذی وچوں حدیث مبارکہ پڑھ کے سنان لگا وا، ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فتنة فقال النبی صلی اللہ علیہ وسلم یقتل هذا فیہا مظلوما لعثمان او کما قال علیہ السلام۔ تاجدار تشریف فرمانے جناب عبداللہ ابن عمر رضی اللہ عنہ ارشاد فرما دینے، ذکر رسول اللہ فتنتا، اللہ دے پیارے رسول نے ایک فتنے دا تذکرہ چھیڑ دیتا، سرکار اس فتنے دی تفصیل پہ دس دینے، قریب حضرت عثمان ذو النورین بیٹھے ہوئے نے،
مصطفیٰ کریم علیہ السلام نے اچانک حضرت عثمان وال انگلی دا اشارہ کیتا، فرمایا لوگو یاد رکھنا میری گل، یقتل ھذا فیہا مظلوم عثمان، اس فتنے دے اندر ظلمن میرا یار میرا اے بیلی عثمان قتل کر دیتا جاوے گا۔ حضرات حدیث ترمذی شریف تو پتہ چلیا میرے نبی ہر امتی دی موت تو میں واقف نے، تے کیڑا بندہ کس حالت وچ مرے گا آمینہ دلال اے بھی جان دینے۔ تائیں تے پھر بریلی دے تاجدار نے کیا اے نہ خدا نے کیا تجھ کو آگاہ سب سے، خدا نے کیا تجھ کو آگاہ، خدا نے کیا تجھ کو آگاہ سب سے، خدا نے کیا تجھ کو آگاہ سب سے، دو عالم میں جو کچھ خفی و جلی ہے، صلی اللہ علیہ وسلم، سلم صلی اللہ، سارے دی صدائے درود بلند ہوئے، صلی اللہ علیہ وسلم، عالی وقار حضرات۔ بلکہ آؤ میں ایک اور حدیث مبارکہ پڑھ کے سناواں۔ میرے نبی نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو بشارت شہادت سنائی ہے۔ امام اجل امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشاپوری المعروف امام حاکم رحمت اللہ تعالی علیہ معروف کتاب المستدرک علی الصحیحین اندر میرے نبی دا فرمان خوشبودار موجود ہے۔ ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال كنت قائدا عند رسول الله صلى الله عليه وسلم اذ اقبل عثمان بن عفان رضي الله تعالى عنه فلما دنا منه فقال يا عثمان تقتل وانت تقرأ سورة البقرة فسيكفيك فتقع من دمك على الآيات فسيكفيكهم الله وهو السميع العليم وتبعث يوم القيامة أميرا على كل مخزول ويغبطك أهل المشرق وأهل المغرب وتشفع في عدد ربيعة ومدر أو كما قال عليه السلام۔ کشور رسالت صلی اللہ علیہ وسلم جلوہ فرمانے حضرت جناب سیدنا عبداللہ ابن عباس کہندے نے کنت قائدا عند النبی، میں سرکار دے کول حاضر ساں تے اچانک ادھر اس اقبل عثمان بن عفان، حضرت عثمان ابن عفان آ گئے، نبی کریم علیہ السلام دے قریب ہوئے، سرکار نے حضرت عثمان غنی نو مخاطب کیتا، فرمایا یا عثمان تقتل، اے عثمان تو شہید کیتا جاویں گا۔ ہن اگلا جملہ سینے تے ہاتھ رکھ کے تڑکنا تے کنٹرول تے قابو رکھ کے سننا جے۔ نبیاں دے سردار نے فرمایا اے عثمان تقتل، تو قتل کیتا جائے گا، وانت تقرأ سورۃ البقرہ، تے جدو تو شہید ہوویں گا میں بشارت دینا وا تو قرآن کریم دی سورۃ البقرہ دی تلاوت کر رہا ہوویں گا۔
قرآن پاک دی سورۃ البقرہ دی تلاوت کر رہا ہوے گا نبیاں دے سردار نے ارشاد فرمایا فتقع من دمک علی الآیہ حضور نے اگے قرآن حکیم دی سورۃ البقرہ دی پہلا پارا سورۃ البقرہ دی آیت نمبر 137 دا کچھ حصہ بھی پڑھ کے سنایا فرمایا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اے پیارے عثمان جدو تینوں قتل کیتا جائے گا تلوار تیرے جسم وچ کھبے گی خون دا فوارہ چھٹے گا تیرے خون دے قطرے تیرے خون دا فوارہ قرآن کریم دی اس آیت نو رنگین کر جائے گا میں کیویں مننا مصطفیٰ نو کند پیچھے دا علم نہیں میں کنج مننا مصطفیٰ کسی گل دی خبر نہیں رکھ دے اوے میرے نبی نے تے اللہ دی عطا دے نال حضرت عثمان غنی دی شہادت دا ویلا بھی بیان کیتا شہادت دے احوال تے حالات بھی بیان کیتے تے قرآن کریم دی تلاوت کردیاں ہویا جس آیت تے آپ کا خون ڈگا میرے نبی نے او آیت پڑھ کے بھی سنا دیتی نبیاں دے تاجدار نے سلسلہ کلام جوڑیا فرمایا تبعث یوم القیامت امیرا علی کل مخذول اے میرے پیارے عثمان قیامت دے دن حشر دہاڑے ہر مظلوم دا سردار بنا کے تو اٹھایا جائے گا ہر مظلوم دا ہر ستائے ہوئے شخص دا امیر بن کے تم مبعوث تم اٹھایا جائے گا قیامت دے دن تو اس حالت وچ محشور کیتا جائے گا ہر مظلوم تیرے جھنڈے تھلے ہوئے گا ہن تڑکنا روک کے جملہ سنی میری 1.5 گھنٹے دی ساری تقریر ایک پاسے تے ہے ایک کوئی جملہ ایک پاسے محبت کے ترازو وچ رکھ کے تولے گا 1.5 گھنٹے دی تقریر نالوں ایک کو سنٹنس وزنی نکلے گا نبیاں دے سردار نے فرمایا اے میرے غلام عثمان جی حبیب رحمان حکم ہوئے فرمایا تیری شان تینوں دسیے آقا دسو نا فرمایا اے پیارے عثمان یغبطو کا اہل المشرق و اہل المغربی تیرے کلو ڈاٹے امتحان لے جان گے لیکن جدو تو انہا امتحانہ وچو کامیاب ہو جائے گا میدان حشر وچ اللہ تینوں ایسے رتبے دے گا انہا رتبیانو ویکھ کے اہل مشرق بھی تیرے تے رشک کھان گے اہل مغرب بھی تیرے تے رشک کھان گے زندہ باد زندہ باد ساریاں دی آواز آوے شان عثمان غنی شان عثمان غنی شان خلیفۃ المسلمین شان امیر المومنین شان ذو النورین علی وقان حضرات میرے نبی نے فرمایا اے عثمان تینوں او مقامات تے درجات تے رتبے دیتے جان گے تیرے رتبیاں نو ویکھ کے شرق والے بھی تیرے تے غیبتہ کرن گے غرب والے بھی تیرے تے رشک کھان گے فرمایا وَتَشْفَعُ فِي عَدَدِ رَبِيعَةَ وَمُدَرَ نالے تو کلہ جنت وچ نہیں جائے گا اے عثمان تو قبیلہ ربیعہ اور مزر دے افراد دی تعداد دے برابر میرے امتیاں دی شفاعت کر کے انہاں نوں بھی نالے لے جائے گا حضرات گرامی پتہ چلیا اس حدیث مبارکہ تو نبی کریم علیہ السلام نے حضرت عثمان غنی نو آپ دی شہادت تو پہلے ہی آپ دی شہادت دیاں خبراں دے دیتیاں سر آپ دے رتبے تے مقامات دس دیتے سر بلکہ آؤ حضرات صحیح بخاری شریف وچوں کتاب فضائل صحابہ وچوں حدیث مبارکہ پڑھ کے سناواں حضرت جناب سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے ایک دہاڑے نبیاں دے سردار نے مینوں نال لیا ایک باغ دا رخ کیتا وہ سویلا لازار پہ تے ہیں وہ سویلا ایک آواز نہ لو سویلا لازار پھرتے ہیں وہ سویلا کہ وہ سویلا لازار پھر
ہوں میں جس میں اس گلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں مانگتے ساؤنڈ دا مطلب پہلا ہی چنگا سی پھر وہ نہیں سی بولدا تسی تے بول دے سو نا ہن ساؤنڈ بول گئے تے تمہیں چپ لگ گئی ہے وہ سوئے لازار پھر تیرے دل اے بہار حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ کہندے نے حضور باغ وچ پہنچے باغ دے ارد گرد سی چار دیواری سینٹر چ لگا سی گیٹ سرکار نے اندر وڑ کے فرمایا ابو موسیٰ آقا حکم فرمایا گیٹ دے اندر والے پاسے کھلو جا گیٹ دی حفاظت واسطے آقا ٹھیک ہے کہندے نے سرکار جا کے ایک مقام تے باغ دے اندر بیٹھ گئے دروازے تے کسی نے صدا لگائی اندر آن دی اجازت طلب کیتی یا دستک دیتی سرکار دو عالم علیہ السلام نے مینو مخاطب کیتا فرمایا ابو موسیٰ آقا حکم فرمایا اعزل لہو وبشرہ بالجنہ اے جڑا بوئے تے آیا ہے نا انہوں نالے اندر آن دی اجازت دے دے نالے بہشت دی بشارت دے دے ایمانداری نال بولو یار حضرات گرامی میرے تے تواڈے کریم نبی نے ارشاد فرمایا ابو موسیٰ آقا حکم ہوئے فرمایا کہ گیٹ تے آیا انہوں اندر آن دی اجازت بھی دے دے نلے جنت دی بشارت بھی دے دے حضرات حدیث بخاری دے اے الفاظ تے عبارت دس دیئے اوے میرا نبی اے بھی جاندہ ہے کہ بوئے تے آن والا کون ہے تے میرا نبی اے بھی جاندہ ہے بوئے تے کھلوتا بندہ جنت سرکار اے بھی جان دے نے بوئے تے کون آیا ہے حضور اے بھی جان دے نے آن والا جنتی ہے حضرت ابو موسیٰ اشعری کہندے نے میں دوڑ کے گیا جدو میں دروازہ کھولیا فَإِذَا ابو بکر صدیق دا چہرہ نظر آیا نلے میں اندر بلایا نلے مجدہ جان فضا سنایا تھوڑی دیر گزری دروازے تے پھر کسی نے صدا لگائی اندر آن دی اجازت طلب کی تھی مصطفیٰ مسکرا کے بولے ابو موسیٰ اعزل لہو وبشرہ بالجنہ دروازہ کھول کے اس بندے نوی اندر آن دی اجازت دے دے نالے بشارت بہشت دے دے آقا ٹھیک ہے جناب ابو موسیٰ کہندے نے میں جا کے دروازہ کھولیا فَإِذَا عُمَرُ حضرت عمر ابن خطاب کھلوتے نے میں اندر آندہ نالے عرض کیتا تے نالے جلدی نال مجدہ شفاعت مصطفیٰ مجدہ بہشت بزبان مصطفیٰ سنا دیتا حضرت عمر بن خطاب بھی اندر آ کے بیٹھ گئے جناب اشعری کہندے نے پھر سہبارا تیسری مرتبہ دروازے تے دستک ہوئی یا صدا بلند ہوئی نبیان دے سردار نے فرمایا اے ابو موسیٰ آقا حکم ہوئے فرمایا اعزل لہو وبشرہ بالجنہ وعلا بلوا ستصیبہ فرمایا اے جڑا بندہ آیا ہے نا انہوں اندر آن دی نالے اجازت دے نالے انہوں دس دے بڑیاں ساریاں مصیبتاں تینوں کیر لین گیاں تینوں بڑیاں تنگیاں درپیش ہون گیاں بڑیاں مصیبتاں تیرے رستے دی رکاوٹ بنن گیاں لیکن دیوانہ وار مستانہ وار منزل دی جانب چلدا رہی صبر کردا رہی اللہ تینوں جنت دے گا ابو موسیٰ اشعری کہندے نے میں جا کے دروازہ کھولیا تے ویکھیا عثمان ابن عفان کھلوتے نے میں عرض کیتا پیارے عثمان سرکار نے فرمایا تانوں تنگیاں ہونیاں نہیں تکلیفاں ہونیاں نہیں صبر کرو گے اللہ تانوں جنت عطا فرمائے گا خوشخبری سن لو تسی جنت ہی ہو حضرات نبی پاک علیہ السلام جان دے سن کہ میرے عثمان غنی تے مصیبتاں دے پہاڑ ٹوٹنے نے لیکن سرکار نے کتے بھی یہ دعا نہیں منگی کہ مولا میرے یار عثمان کو لو
امتحان نہ لویں۔ اسی طرح حضرت امام حسین دا سرکار نو پتا سی میرے دوترے تے ظلم دے خنجر چلنے نے، کتے میرے نبی نے اپنے نواسے واسطے امتحان نہ لین دی ریکویسٹ نہیں کی تھی ببارگاہ خدا، جدو منگی ہے حسین واسطے صبر منگی ہے، استقامت منگی ہے۔ اسی طرح حضرت امیر عثمان ابن عفان واسطے سرکار نے اللہ دی بارگاہ چ دعا منگی، اللہم صبر عثمان، اے اللہ میں تینوں یہ نہیں کہندا کہ میرے یار عثمان دا امتحان نہ لویں، اے کہنا وا امتحان وچ صبر کرن دی توفیق بخش دیویں۔ بلکہ علی وقار حضرات جلدی نال گل نو اگے لے کے جاواں، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو سرکار نے بشارتاں پہلے ہی دتیاں سن جنت دیاں اور شہادت دیاں۔ توجہ تے پیار نال سننا، میرے نبی نے امتحان دی بابت بھی دس دتا سی، مصیبتاں پہلے سنا دتیاں سن۔ سنن ابن ماجہ شریف اندر موجود ہے، صحابی رسول حضرت کعب بن اجرا کہندے نے ایک دہاڑے نبیوں دے سردار جلوہ فرمانے ایک فتنے دا ذکر چھڑ گیا، سرکار اس فتنے دی ڈیٹیل بیان پہ کردے نے، کولوں دی ایک بندہ لنگیا انہیں چادر دا مڑاسا ماریا ہویا ہے، نبیوں دے سردار نے اس بندے والی اشارہ کیتا، فرمایا لوگو جس دن دا میں ذکر پیا کرنا وا یوم اذن ھذا علی الہدی، ایک بندہ اس فتنے والے دن ہدایت تے ہوئے گا۔ وہ چادر نال بندے نے کپڑا لپیٹیا ہویا ہے، مڑا سا ماریا ہویا ہے، پر میرے نبی کولو اللہ دی عطا نال کیڑا کسے دا رخ لکیا ہویا ہے، میرے نبی نے فرمایا اے بندہ ہدایت تے ہوئے گا اس دن۔ کعب بن اجرا کہندے نے میں ماری چھال نسیا اس چادر پوش دے سامنے، میں انہوں پکڑ کے سامنے کیتا، جدوں میں چہرے تو کپڑا ہٹایا عفان دا چن عثمان نظر آیا۔ حضرات علی وقار جناب عثمان ابن عفان ذوالنورین رضی اللہ تعالی عنہ نو سرکار دو عالم علیہ السلام نے شہادت دیاں خوشخبریاں پہلے ہی سنا دیتیاں، بلکہ توجہ نال سننا ایک اور حدیث پاک مسند احمد وچوں پڑھ کے سناواں۔ ام المومنین میری تے تیری روحانی ماں حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا ارشاد فرماندیاں نے ایک دہاڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ادعو الی بعد اصحابی، لوگو میرے واسطے میرے صحابہ وچوں ایک بندے نو بلاؤ۔ حضرت اما عائشہ کہندیاں نے قلت ابو بکر، میں عرض کیتا ابو بکر صدیق نو بلائیے، سرکار نے فرمایا نا نا ابو بکر نال مینوں پیار بڑا ہے، پر اج جڑا مطلوب ہے اج میرا مقصود ہے ابو بکر صدیق نہیں۔ اما جی کہندیاں نے قلت عمر، میں عرض کیتا عمر ابن خطاب نو بلا دے دیے، قال اللہ، حضور نے فرمایا نہیں عمر نال مینوں بڑا پیار ہے پر اج میرا مطلوب عمر نہیں۔ ہن جملے تے غور کری تے ہاتھ اٹھا کے مینوں داد دین تو بغیر نہ جائیں۔ حضرت اما عائشہ کہندیاں نے قلت ابن امی کا علی، میں عرض کیتا پھر تواڈے چاچے دے پتر علی نو بلا دیواں۔ نبیاں دے سردار نے فرمایا اللہ نہیں نہیں، علی میری جان دا حصہ، میرے جگر دا ٹکڑا، میری بیٹی دا خامند، میرا داماد، میرے چچا دا پتر، بچپن میرے نال گزارن والا، اوے ہر مشکل وچ میرا ساتھ دین والا، لیکن اج میں جس بندے دی گل کرنا وا او علی بھی نہیں۔ اما جی کہندیاں نے قلت عثمان، میں قدم چوم کے عرض کیتا پھر عفان دے چن عثمان نو بلا دیواں، سرکار نے مسکرا کے فرمایا ہاں اج میری مراد عثمان ہاں ہاں عثمان نو بلا دے وہ توبہ ٹیک سنگھ والیو دار السلام دے سلامتی دے خواہش مند خواہاں لوگو صدقے جاواں یار عثمان غنی نو کوئی مندہ نہ بولے، عثمان نو کوئی گال نہ کٹے، عثمان تے کوئی تبرہ نہ کرے۔ اوے عاشقاں دیاں ساریاں زندگیاں گزر جاندیاں نے، اسی معشوق دے در تے حاضر ہوئیے یا معشوق ساڈے ویڑے وچ آوے، صدقے جاواں یار عاشق دی خواہش ہوندی ہے معشوق میرے ویڑے ول آوے۔ عثمان او عاشق جنوں محبوب نے آپے بلا لیا، عثمان او عاشق نے جنہاں محبوب کبریا نے آپے طلب کر لیا۔ اس آس پہ جیتا ہے کہہ دے یہ کوئی آ کے، اس آس
آس پہ جیتا ہوں کہہ دے عید والے دن بول لیو عید والے دن بول لیو اس آس پہ جیتا ہوں کہہ دے اس آس پہ جیتا ہوں کہہ دے یہ کوئی آ کر اس آس پہ جیتا ہوں کہہ دے یہ کوئی آ کر چل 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 تجھ کو مدینے میں سرکار بلاتے ہیں پھر تسی ہاشمی نو یاد کریا کرنا ہے تسی کیا کرنا ہے ساڈے کو ہاتھ چکاوے پھر چکانے کسے نے نہیں پھر تسی کہنے سانو کو کہے اسی بولیے پھر بلانا کسے نے نہیں چل تجھ کو مدینے میں سرکار ہیں چل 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 تجھ کو مدینے میں سرکار ہیں چل تجھ کو مدینے میں اما عائشہ فرماندیاں نے اسی عثمان غنی نو بلا دیتا سرکار دے قریب حضرت عثمان غنی آئے سلام دعا تو بعد بیٹھ گئے نبیاں دے سردار نے حضرت عثمان غنی دے کان وچ کوئی سرگوشی کی تھی کوئی راز دی گل کی تھی لون عثمان یتغیر حضرت عثمان غنی دا رنگ ایک آوے تے ایک جاوے یعنی حضرت گرامی حضرت عثمان غنی دا رنگ بدل گیا متغیر ہو گیا پاک اما جی کہہ دیا نے لوکاں نے عثمان نو پوچھیا کرے دیا عثمان سرکار نے تیرے کان وچ کی سرگوشی کیتی سی عثمان اگوں مسکرا کے کہندے نے لوگو وچ نہ آو اے عاشق تے معشوق دا راز ہی رہن دے ناراض مصطفیٰ فاش نہیں کر سکدا اما عائشہ کہندیاں نے پھر جدوں محاصرے دا دن آ گیا حضرت عثمان غنی نو انہاں دے مکان وچ محصور کر دتا گیا اساں کہیا الا تقاتل ہن تسی جنگ نہیں کرو گے باغیاں نے حلہ بول دتا ہے تسی فوجاں منگوا کے انہاں نال لڑائی کیوں نہیں کر دے حضرت عثمان غنی رو کے کہندے نے لا نہیں میں لڑائی نہیں جے کرنی کیونکہ ان رسول اللہ آہدہ الی عہدا وانی صابر نفسی علیہ اوے میرے محبوب نے میرے کولو ایک وعدہ لیا سی تسی مینوں پوچھ دے سونا سرکار نے اس دن کی سرگوشی کیتی سی او میرا تے میرے محبوب دا ایک وعدہ سی نبیاں دے شہنشاہ نے مینوں ایک وصیت کیتی سی میں اس وصیت تے صابر و شاکر رہ کے جان دیواں گا میں دنیا چھوڑاں گا پر حسین دے نانے نال کیتا ہویا وعدہ نہ توڑاں گا حضرات گرامی اس حدیث پاک تو بھی پتہ چلیا کہ حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ نو سرکار نے پہلے ہی بشارتاں شہادت دیاں دتیاں سن بلکہ مسند احمد وچ ایک حدیث پاک موجود ہے اور اے دے نال ملدے جلدے الفاظ ابن ماجہ وچ بھی موجود نے ایک دیہاڑے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ نو مخاطب کیتا فرمایا ان اللہ عسا ان یلبسک قمیصا اے میرے یار عثمان قریب ہے کہ اللہ تینوں ایک قمیص پہنائے گا کی پہنائے گا اس قمیص تو مراد علماء کہندے نے خرقہ خلافت خلعت خلافت یعنی سرکار فرماندے نے تینوں اللہ خلافت عطا فرمائے گا نالی فرمایا فَإِنْ أَرَادُوا كَالْمُنَافِقُونَ عَلَى خَلْئِهِ اے پیارے عثمان منافق لوکاں دا ارادہ ہوئے گا سازشاں دے جال بنن گے کہ توں خرقہ خلافت قمیص خلافت اتار دے
میں، لیکن فلا تخلعہ، اس قمیص نو اتاری نہ حتی تلقانے، اتھو تک کہ تیری میری ملاقات ہو جاوے۔ بریلی دے بادشاہ امام مولانا احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے اس واسطے ترجمانی کی تھی، یعنی عثمان صاحب قمیص ہدا، یعنی عثمان صاحب قمیص، یعنی عثمان صاحب قمیص ہدا، یعنی عثمان صاحب قمیص ہدا، اللہ پوش شہادت پہ لاکھوں بولو مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، شمائے اور در منصور کوئی آنکھ سلک بہی، در منصور کوئی آنکھ سلک بہی، زوجے دو نور عفت پہ لاکھوں سلام، سارے بول دیو مصطفیٰ شمع بزم ہدایت۔ حضرات گرامی، بلکہ یار صرف نبی کریم علیہ السلام نے اپنی زبان نبوت وچوں حضرت عثمان غنی دی شہادت دیاں خبراں تے بشارتاں نہیں دتیاں، بلکہ اللہ دے نوری ملائکہ بھی عثمان غنی دی شہادت دیاں بشارتاں دیندے رہے نے۔ میں گل کولوں نہیں پیا کردا، امام سلیمان بن احمد الطبرانی رحمت اللہ تعالی علیہ دی کتاب المعجم الکبیر اے دے اندر اے روایت موجود ہے۔ حضرت بدر بن خالد رضی اللہ تعالی عنہ کہندے نے، جدوں حضرت عثمان غنی رضی اللہ عنہ نو انہاں دے مکان وچ محصور کر دتا گیا، ایک دن حضرت زید بن ثابت اس مکان دے اندر آئے، باغیاں نو مخاطب کر کے آپ نے للکاریا، فرمایا الا الا تستحیون ممن تستحیی منہ الملائکہ، اے کمینے لوگو تسی اللہ دے اس بندے کولوں حیا کیوں نہیں کر دے جدے کولوں نوری فرشتے بھی حیا کر دے؟ کیوں نہیں اس بندے کولوں حیا کر دے؟ حضرت بدر بن خالد کہندے نے، ساڈے کن کھڑے ہوئے اسی آکھیا وما ذاکا، اے زید بن ثابت سانوں بھی تے پتہ چلے او بلند تالے او سبز بخت بندہ کیڑا ہے جدے کولوں اللہ دے نوری فرشتے بھی حیا کر دے نے۔ زید بن ثابت مسکرا کے کہنے لگے، اے بدر بن خالد میں اپنے کولوں گل نہیں کی تھی، بلکہ سمعت النبی، میں اللہ دے پیارے حبیب کولوں ایک گل سنی سی کہ نبیاں دے شہنشاہ نے فرمایا، لوگو مرہ بی عثمان و اندی ملک من الملائکہ، ایک دہاڑے میرے کل فرشتیاں وچوں ایک فرشتہ آیا، وہ میرے نال گلاں باتاں پیا کردا سی، یکا یک میرے قریب تو حضرت عثمان ابن عفان گزرے، گلاں کردیاں فرشتہ رک کے اشارہ کر کے کہندا ہے، آقا ہاذا شہید، تہاڈا اے غلام شہید جے، تہاڈا اے غلام شہید جے، یقتل قومہ، اس بندے نو تہاڈے اس امت دے فرد نو دی قوم قتل کر دے گی، شہید کر دے گی، نالے ایدی شان اے وے انا لنستحیی منہ، اسی فرشتے بھی یہ دے کولوں حیا کرنے بلکہ عالی وقار حضرات جناب عثمان غنی نے اینیاں کو بشارتاں سنیاں سرکار دی زبانی اینی باری اپنی شہادت دی خبر سنی سی کہ آپ نو میں پتا چل گیا میں کدوں شہید ہونا ہے۔ اللہ اپنے پاک باز بندیاں نو اپنے وفات دا وقت دس دیندا ہے۔ میں گل کولوں نہیں پیا کردا، شاہ ولی اللہ محدث دہلوی دی کتاب ازالت الخفاء عن خلافت الخلفاء فارسی زبان دی کتاب ہے، یہ اندر موجود ہے۔ ایک دیارے حضرت
حضرت عثمان ابن عفان حش کوکب ایک باغ دا نام مدینہ شریف دا باغ ہے، اس باغ وچوں گزرے، اچانک ایک مقام تے جا کے رک کے اشارہ کر کے کہنے نے لوگو ایس مقام تے ایک سالے بندہ دفن ہون والا ہے، کہندے نے اس جگہ تے حضرت عثمان دی اپنی قبر بنی۔ میں اگے جا کے حش کوکب دی وضاحت بھی کروں گا، لیکن حضرات ٹائم کافی ہو گیا۔ حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا قصہ عرض کرنا چاہنا ماں، توجہ ہے سب دی؟ جتنی میں تقریر کر لئیے انہوں سمجھ گئے ہو نا کہ حضرت عثمان غنی رضی اللہ عنہ او خوش نصیب شہید نے کہ جنہ دی شہادت تو پہلے ہی انہ دی شہادت دیاں تمہ مچیاں ہوئیاں نے۔ ان سنیوں آپ دی شہادت دا قصہ، آپ دی خلافت دا 10واں سال سی، آپ ایک جنازے دی نماز پڑھان گئے، نماز جنازہ پڑھان واسطے مصلی امامت تے تشریف لے کے آن لگے نا تے جنازے دی چار پائی تو مرن والا بندہ زندہ ہو کے اٹھ کے بہ گیا تے حضرت عثمان نال گلاں کرن لگ پیا، کہندا یا عثمانو السلام علیکہ، اے عثمان تواڈے تے سلام ہوئے، میں توانوں اے اطلاع دینا چاہنا ماں کہ تواڈی خلافت دے 2 سال باقی رہ گئے نہیں اور فتنیاں دا دور شروع ہونے والا ہے، ہر ضعیف دی زندگی تنگ ہونے والی ہے، طاقتور ضعیفاں نو تنگ کرنگے، کمزوراں نو تنگ کرنگے، تے پیارے عثمان میں اے اطلاع دین واسطے اٹھیاں ماں کہ قصہ بئر عریس یا بئر عریس بھی پیش آنے والا ہے۔ اینی گل کئی اس بندے نے دوبارہ اکھاں بند کیتیاں تے جنازے والی چار پائی تے دوبارہ لیٹ گئے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ واسطے خبر سی، آپ سوچ دے رہے ایک قصہ بئر عریس کی ہے۔ کچھ وقت لنگ گیا، بئر کہندے نے کنویں نو عربی وچ، عریس یا عریس اس کھو دا نام سی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کو ایک انگوٹھی سی جنہوں سرکاری طور تے استعمال وچ لے آندا جاندا سی، توجہ ہے سب دی؟ یہ چاندی دی انگوٹھی در اصل نبیاں دے سردار دی انگوٹھی سی، اس انگوٹھی نو انگشت نبوت وچ کئی سال رہن دا شرف حاصل سی۔ حضرات یہ انگوٹھی حضرت ابو بکر صدیق کو لائی، حضرت ابو بکر صدیق تو حضرت عمر کو لائی، اور بعد از خلافت عمر بن خطاب حضرت عثمان کو لائی۔ اس انگوٹھی دے اتے لکھیا سی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور انہوں سرکاری مہر دے طور تے استعمال کیتا جاندا سی، یعنی جتھے مہر لگ دی سی محمد الرسول اللہ چھپ جاندا سی۔ حضرت جناب سیدنا عثمان ابن عفان ایک دیاڑے بئر عریس یا عریس تے بیٹھے سن تے سرکار دی ایک پیاری سنت سی، مستقل طور تے سرکار اپنے ہاتھ دی انگلی جدے چ انگوٹھی سی نا او دے وچ انگوٹھی نو گھماندے رہندے سن، یا پھر کدی لا لئی کدی پا لئی، کدی لا لئی کدی پا لئی، اے حضور دی سنت سی، سبحان اللہ بولیا کرو۔ حضرت عثمان غنی رضی اللہ عنہ حضور دے صحابی سن تے صحابہ ہر او کام کر دے سن جڑا سرکار نے کیتا، جڑا انہاں واسطے جائز سی، نبوت واسطے مختص باتاں نو کڈ کے۔ مثال دے طور تے حضرت عثمان غنی ایک دیہاڑے ایک جگہ تے وضو کرن لگے، وضو کر کے تے مسکران لگ پے، لوکاں نے پوچھیا وضو کر کے مسکرائے کیوں؟ فرمایا میں ویکھیا ایک دیہاڑے اسے مقام تے آمنہ دے چند نے وضو کیتا پھر مسکرائے سن، میں آکھیا چلو میں بھی اس مقام تے وضو کر کے مسکرانا وا سنت مصطفیٰ پوری ہو جائے گی۔ یہ میں مثال دیتی ہے۔ حضرت عثمان غنی اپنی انگشت ولایت وچ اس انگوٹھی نو کمارے سن، سڈنلی آپ کو لو انگوٹھی چھٹ گئی، کنویں دے پانی دے وچ ڈگ پئی۔ حضرت عثمان غنی پریشان ہوئے، آپ نے لوکاں نو اکٹھیاں کیتا، فرمایا جیڑا بندہ اس کھو وچوں میری او انگوٹھی لب دے گا میں انہوں بھاری انعام عطا کراں گا۔ غوطہ خور آئے، ماہر بندے آئے، لب دے رہے، حتیٰ کہ سارا پانی باہر کڈ لیا، تھلیوں گار کڈ کے باہر رکھ دیتی، پر انگوٹھی نہیں سی ملنی، نہ ملی۔
حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے پھر او دی جگہ تے ایک اور چاندی دی انگوٹھی اسی طرح دی بنوائی، انہوں مہر دے طور تے استعمال کر دے سن، لیکن جدوں حضرت عثمان کولوں او انگوٹھی گواچ گئی، حضرات سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی انگوٹھی گواچ دیاں فتنیاں دے دروازے کھل گئے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے امتحان دا وقت شروع ہو گیا۔ آپ نے ایک چراگاہ نو وسیع کیتا سی، لوکاں نے اعتراض کیتا، اے تساں کی کیتا؟ ابو بکر و عمر دے دور وچ چراگاہ اینی رہی، تساں کیوں ودا دیتی؟ آپ اپنے اقرباء نو محبت کر دے سن اور کولوں انہاں نو مال عطا کر دے سن۔ لوکاں نے اے بھی اعتراض کیتا کہ تسی بیت المال وچوں اپنے اقرباء دی خدمت کر دے ہو، نواز دے ہو۔ کئیاں لوکاں نے اعتراض کیتا کہ حضرت عثمان غنی باوجود ہے کہ خلیفۃ المسلمین نے نماز دی پابندی نہیں کر دے، اور ایک آپ کی بڑی مخالفت انہاں لوکاں نے کیتی جنہاں نو حضرت عثمان غنی نے شریعت مصطفیٰ دے اعتبار نال گناہگار پا کے ڈانٹیا سی۔ کچھ لوگ کبوتر بازی شروع کر دیتی، آپ نے انہاں نو ڈکیا، کبوتراں دے پر کتروا دیتے، او حضرت عثمان دے خلاف ہو گئے۔ کچھ لوگاں نے غلیل بازی شروع کر دیتی، حضرت عثمان نے ڈکیا، انہاں نو اس فضول کام تو ڈکن واسطے آپ نے انہاں دیاں غلیلاں توڑوا دتیاں، وہ بھی حضرت عثمان دے خلاف ہو گئے۔ اور سب تو بڑا فتنہ حضرت عثمان غنی دی شہادت دا جڑا سبب بنیا، عبداللہ بن سبا ایک یہودی بندہ سی، اے اتوں مسلمان ہو گیا، ٹڈوں یہودی سی، یعنی منافق بن کے مسلماناں وچ آن رلیا۔ حضرات انہیں وچوں وچ ایک تحریک چلائی، مدینے وچ، کوفے وچ، بصرے وچ، شام وچ، مصر وچ پہنچ گیا اور ہزاراں بندیاں نو اپنی تحریک دا حصہ بنا لیا۔ مسلماناں نو گمراہ کنج کیتا، مصر وچ جا کے مصریاں نو کہندا ہے کہ بھئی ساڈا نبی اچا ہے یا عیسائیاں دا نبی عیسیٰ پیغمبر اچا ہے؟ لوگاں نے آکھیا بھی ظاہری گل ہے، ساڈے نبی امام نے، سارے نبی مقتدی نے، اعلیٰ بھی ساڈا نبی ہے، اولا بھی ساڈا نبی ہے۔ انہیں آکھیا یار اگر ساڈا نبی سارے نبیاں تو اعلیٰ ہے پھر ساڈے نبی نے تے قیامت تک نہیں آنا، جبکہ عیسیٰ پیغمبر دی رجعت قرآن و سنت تو ثابت ہے۔ یعنی لوکاں نو بہکایا، ایک رستہ دیتا اسلام دے خلاف اٹھن دا، اسلامی تصور دے خلاف اٹھن دا۔ پھر انہیں ایک اور شوشہ چھڑیا، انہیں آکھیا ہر نبی دا وسیع ہوندا ہے، ساڈے نبی دا وسیع ہے علی شیر خدا، تے وسیع دا حق خلافت ہے، خلافت وسیع نو ملنی چاہیے سی، لیکن عثمان ابن عفان نے قبضہ کیتا ہے، نعوذ باللہ۔ حقیقت وچ اے بندہ حضرت علی دے بھی حق وچ نہیں سی، اے صرف اسلامی شعار دا مذاق اڑان واسطے، لوکاں نو ایک دوسرے دے خلاف ابھارن واسطے، عقیدت عثمان اور محبت علی دی آڑ وچ خون ریزی کروان واسطے انہیں چال چلی اور منصوبہ بنایا، سازشاں دا جال بنیا۔ حضرات لوگ دے نال مل گئے، مصری لوگ، بصرے دے لوگ اکٹھے ہو کے حضرت جناب عثمان غنی دی بارگاہ چ حاضر ہوئے، آ کے شکایت کیتی مصر دا گورنر بدلو۔ آپ نے فرمایا کنوں بنائیے؟ لوگاں نے آکھیا محمد بن ابی بکر نو۔ ویکھو آپس وچ پاڑ دیتے سارے بندے، نام بھی اس بندے دا لیا جڑا سب تو قریب سی، حضرت ابو بکر صدیق دا فرزند۔ آپ نے فرمایا ٹھیک ہے، گورنر مصر نو میں معزول کرنا وا، محمد بن ابی بکر نو او دی جگہ تے تعینات کرنا وا، اے میرا خط جے لے جاؤ محمد بن ابی بکر نو نال جاؤ، مصر دی گورنری اے دے سپرد۔ ہن توجہ رہے گی تے سمجھ وچ آئے گا، توجہ رہے گی تے سمجھ وچ آئے گا کہ حضرت عثمان غنی دی شہادت دا سبب کی سی۔ محمد بن ابی بکر او خط لے کے اپنے ساتھیاں نو نال لے کے ٹرے۔ مروان ایک بندہ سی ٹڈوں کمینہ، انہیں حضرت عثمان دی مہر چوری کیتی، سرکاری طور تے خط لکھ کے لائی مور، حضرت عثمان دے غلام نو رلایا نال، اونٹنی دیتی حضرت عثمان غنی دی تے بھیج دیتا مگر
دانستہ طور تے ایک غلام اسی رستے تو گیا جتوں محمد بن ابی بکر نے گزرنا سی. انہاں ویکھیا انہاں کہا یہ تے حضرت عثمان دا غلام ہے کدھر بھئی؟ انہیں آکھیا مصر چلنا. انہاں آکھیا مصر تے اسی بھی چلنے ہیں. تو کی کرن چلنا ہے؟ انہیں آکھیا خط دین چلنا امیر المومنین دا. انہاں پڑھ کے پڑھیا وچ لکھیا سی اے بندے جدوں تواڈے کول پہنچن انہاں دے ہاتھ بھی کٹ دیو پیر بھی کٹ دیو انہاں نو قید کر دیو تا حیات واپس مدینے نہ پہنچن پان. جدوں اے گل انہاں نے پڑھی توتے اڑ گئے حضرت عثمان دے خلاف ہو گئے. حالانکہ حضرت عثمان نے خط نہیں سی لکھیا. خط لے آ کے جناب عثمان دے سامنے کیتا اے تساں لکھیا ہے؟ فرمایا اللہ دی قسم میں نہیں لکھیا. کہنے لگے مور تواڈی ہے؟ آپ نے فرمایا میری. اونٹنی تواڈی ہے؟ آپ نے فرمایا میری. غلام تواڈا ہے؟ فرمایا میرا. پر قسم خدا دی میں اس سازش دا حصہ نہیں. میں محمد بن نبی بکر دے قتل دا حکم نہیں دیتا. حضرات پھر کئیاں لوگاں نے اس گل نو ہوا دیتی. انہاں آکھیا عثمان تے اتنے بوڑھے ہو گئے نے انہاں نو تے خبر ہی نہیں کہ انہاں دی مور چوری کر کے کوئی استعمال کر رہا ہے. انہاں دا غلام کدھرے استعمال ہو رہی ہے, اونٹنی کدھرے استعمال ہو رہی ہے, سرکاری کاغذات تے موہراں کدھرے استعمال ہو رہی نے. لہذا بوڑھے ہو گئے نے, بڑھاپے دی حد نو پہنچ گئے نے. ہن انہاں کل خلافت دی حکومت دی باغ ڈور سنبھالن دی اہلیت نہیں. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے خلاف حضرات یہ مہم شروع ہو گئی. مصری اور بصری لوگ مدینے وچ ہزاراں دی تعداد وچ اکٹھے ہو گئے. عالی وقار حضرات حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ بڑے پریشان رہن لگ پے. جمعۃ المبارک دا دن آیا, مصطفیٰ دا غلام جمعہ پڑھان واسطے امیر المومنین عثمان ابن عفان سرکار دی مسجد پاک دے اندر تشریف لے آئے. نبی کریم دے منبر تے کھلو کے نبی پاک علیہ السلام دا عصا پکڑ کے خطبہ جمعہ دینا شروع کیتا. سجے پاسوں ایک بندہ اٹھیا, اٹھ کے کہندے عثمان بیٹھ جاؤ, اساں تیری تقریر نہیں ہو سننی, اساں تیرے پیچھے نماز نہیں ہو پڑھنی. کھبے پاسوں ایک بندہ اٹھیا, اٹھ کے کہندے عثمان اساں تیرے پیچھے نماز نہیں ہو پڑھنی, اساں تیرے پیچھے جمعہ نہیں ہو پڑھنا, نہ اساں تیرا خطبہ سننے, تھلے اتر جا. حضرت عثمان غنی نے پھر بھی تقریر جاری رکھے. عالی وقار حضرات ہن توجہ تے پیار نال سماعت کرنا شہادت عثمان غنی دے واقعات. حضرت عثمان غنی دے قریب ایک کمینہ آیا, جہجاہ غفاری دا نام ہے. انہیں حضرت عثمان دے ہتھی پہ کے عصا کھولیا. او عصا وہ جنوں پکڑ کے مصطفیٰ کریم خطبہ جمعہ دیندے ہوندے سن, او عصا جنوں تاجدار صداقت پکڑ کے تقریر کردے ہوندے سن, او سوٹا جنوں پکڑ کے عمر ابن خطاب خلیفۃ المسلمین تقریر کردے ہوندے سن. انہیں کھولیا, کھو کے اپنے گوڈے تے رکھ کے ماریا, توڑ دیتا, دو ٹکڑے کر دیتے. حجت اللہ علی العالمین کتاب اے دے اندر موجود ہے. اس کمینے نو اللہ نے اس سزا دیتی, مصطفیٰ دی نسبت دی بے ادبی دی, حضور دے غلام دی گستاخی دی یہ سزا ملی. اے دے گھٹنے وچ کینسر ہو گیا, گوشت خور بیماری نے جنم لے لیا, ایک سال اندر کتے دی موت مر گیا. سچ فرمایا قرآن پاک نے, واللہ عزیز ذو انتقام. وقار حضرات جناب عثمان غنی کھلوتے رہتے روندے رہے. ایک بندے نے پتھر کڑیا, پلاننگ دے تحت آئے سن, منصوبہ بنا کے آئے سن. انہیں پتھر کڑ کے حضرت عثمان غنی نو مسجد نبوی دے اندر ماریا. حضرت عثمان غنی دے سر انور دے اندر آ کے پتھر لگیا. دوسرے بندے نے پتھر کڑیا, تیسرے نے کڑیا. حضرات گرامی سینکڑوں پتھر مسجد نبوی دے اندر مصطفیٰ کریم دے خادم تے حضور دے منبر تے بیٹھے ہوئے. خطیب وقت خطیب العصر امام العصر خلیفۃ العصر دے اتے برسن لگ پئے. حضرت عثمان نو جدو سینکڑوں پتھر وجے, بے ہوش ہو کے مسلماناں دا خلیفہ مصطفیٰ دے منبر دے اتے ڈھہ گیا. صحابہ کرام نے اٹھایا تے گھر پہنچایا. ہن جڑی گل پڑھن لگا تاریخ الملوک والامم, علامہ طبری دی تاریخ دی کتاب ہے جنوں عرف عام وچ تاریخ طبری کیا جاندا ہے. اے دے اندر ایک گل لکھی ہوئی ہے, حضرت امیر معاویہ
معاویہ نو پتہ لگا آپ آئے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ ہاتھ چم کے کہندے نے امیر المومنین ہزاراں لوگ مصر دے بصرے دے مدینے وچ آن پڑے نے انہاں نے تانوں شہید کر دینا ہے تسی انج کرو میرے نال چلو میں تانوں شام لے جانا وا سکیور بھی کراں گا محفوظ بھی رکھاں گا اچھی روٹی اچھا کپڑا سارا کچھ ملے گا حضرت عثمان دیاں چیخاں نکل گئیاں فرمایا معاویہ تیری محبت تے خلوص اپنی جگہ تے لیکن معاویہ اے دس شام وچ عزت بھی ملے گی دولت بھی ملے گی چین بھی ملے گا اطمینان بھی ملے گا پر محمد کی قبر تے نہیں نہ ملنی جنوں ویکھ ویکھ کے میں جینا وا جس قبر نو جس مزار نو میں ایک باری تکنا وا بھوک بھی مٹ جاندی ہے پیاس بھی بجھ جاندی سرکار سید ابرار دا مزار پر انوار تے شام وچ نہیں نہ ہوتے مدینے وچ یہ حضرت امیر معاویہ بے چین ہو گئے لا جواب ہو کے آخری کوشش کر دینے کہندے نے پھر انج کرو میں ہزاراں دی تعداد وچ فوج بھیج دینا انہاں باغیاں دی ایک نلٹ وجہ دے گی میری فوج تہاڈی حفاظت کرے گی سیکیورٹی دے طور تے میں ہزاراں افراد دی نفری بھیج دینا حضرت عثمان غنی دی مسکراہٹ گہری ہو گئی ہاتھ پکڑ کے کہندے نے ویر معاویہ تیری محبت تے خلوص نو عثمان دا سلام پر مینوں فوجاں نہیں چاہیدیاں خبردار مومناں دے امیر دا حکم ایک فوجی بھی مدینے وچ نہ بھیجیں کیونکہ جدوں فوجاں آن گئیاں باغیاں دا مکو ٹھپن واسطے لڑائی ہوے گی مدینے دے بازاراں تے گلیاں وچ خون ہی خون ہوے گا مینوں ایک گوارا نہیں ہو عفان دا پتر جان تے دے سکدا ہے شہر مصطفیٰ دے امن نو تباہ نہیں کر سکدا شہر مصطفیٰ دے امن تے امان نو تباہ نہیں کر سکدا حضرت امیر معاویہ نے آخری کوشش کی تھی عرض کیتا پیارے عثمان تانوں شہید کر دینا جے اپنا خیال رکھیو تانوں شہید کر دینا جے عثمان غنی مسکرا کے کہندے نے معاویہ تو میرا فکر نہ کر کیونکہ محمد دے مدینے وچ موت آوے عاشق نو ہور کی چاہیے مصطفیٰ دے اندر موت آ جاوے اور مینوں کی چاہیے روزے کے سامنے میں یہ دعائیں مانگتا تھا ایک آواز میں ساریاں نے مل کے کہنے روزے کے سامنے میں یہ دعائیں روزے کے سامنے میں یہ دعائیں مانگتا تھا میرا دم نکل تو جائے یہ سما بدل نہ جائے ایک آواز میں ساریاں نے کہنے میں رقم نکل تو جائے یہ سما حضرات گرامی جناب عثمان غنی نو قید کر دیتا گیا آپ دے مکان وچ محصور کر دیتا گیا او مسجد نبوی جدی توسی حضرت عثمان غنی دی رقم نہ لوئی ہے او دے اندر آ کے عثمان غنی نو نماز پڑھن تے پڑھان دی اجازت نہیں خطبہ ارشاد فرمان دی اجازت نہیں او بئر روما او میٹھے پانی دا ایک لوٹا مدینے دا کھو جڑا حضرت عثمان غنی نے اپنی جیب وچوں پیسے خرچ کر کے خرید کے مسلماناں واسطے وقف کیتا ہے اس میٹھے کنویں دا پانی حضرت عثمان غنی تے بند کر دیتا گیا ہے حضرت عثمان غنی نو پہلے کچھ دن کھاری پانی تے گزارا کرنا پیا پھر ظالماں نے کھارا پانی بھی بند کر دیتا ہن توجہ نال جملے سننا ذرا حضرت ام المومنین ام حبیبہ ٹریاں اپنے خچر تے سوار ہو کے کچھ کھان پین دیاں چیزاں نال لئیاں لیکن جدوں حضرت عثمان دی رہائش دے قریب پہنچیاں انہاں کمینیاں نے ام المومنین نو گھیرا پا لیا
حضرت نبی کریم دی بیوی دا بھی حیا نہ کیتا رسیاں کٹ دتیاں اس سواری دیاں آپ زمین تو تھلے ڈگ پیاں سرکار دے دیوانیاں نے با حفاظت کر پہنچایا پھر پتہ لگا اللہ دے شیر علی مرتضی ساتھی عثمان بن کے نکلے مینوں پتہ ہی نہیں کہ کیڑا کیڑا بندہ میری گل سمجھ جائے گا کیڑے کیڑے سر تو ٹپ جائے گی ورنہ میں سوکھے لفظاں وچ سمجھاندہ اس تو بہترین لفظ میری ڈکشنری وچ نہیں ہے ساتھی عثمان بن کے علی نکلے ساتھی عثمان بن کے علی نکلے لئیاں 3 مشکاں پریاں پانی دیاں اللہ دی قسم گل کولوں نہیں کرن لگا تاریخ تبری اندر گل لکھی ہوئی ہو ہاشمی کتاباں وچوں گل لے کے آیا توجہ نال سنی ذرا حضرت عثمان واسطے پانی دیاں 3 مشکاں لبالب بھریاں اتوں منہ کیتے بند پائیاں موڈیاں تے بیٹھے کوڑے تے حضرت علی شیر خدا نکلے علی وقار حضرات پہنچے حضرت عثمان دی رہائش دے قریب باغیاں نے آکھیا علی اسا پانی دا ایک قطرہ بھی عثمان واسطے اندر نہیں ہو جان دینا علی نے لہرائی تلوار فرمایا جن ماں دا دودھ پیتا ہے سامنے جن ماں دا دودھ پیتا ہے سامنے آو لیکن سامنے کوئی نہ آیا انہاں منصوبہ سازاں دی ہمیشہ تو ڈپلومیسی ہی رہی ہے کنڈ پیچھے وار کر دینے حضرات گرامی ادھر ادھر ہو کے تیراں دے نشانے بن کے مارے مشکیزے زخمی کر دیتے پانی سارا بہ گیا حضرت علی شیر خدا رون لگ پہ اندر جان دی کوشش کر دینے اے ہزاراں دی تعداد وچ نے انہوں نے مولا علی نو پھڑ لیا ان جملے تے غور کریں اور لکھاں محبت اس ایک جملے تو صدقے کر دے ماں حضرت علی نے اپنی پگ اتاری اے اوئی پگڑی ہے اے اوئی امام ہے جڑا آمینہ دلال اپنیاں ولیل والیاں ظلفہ کے سجان داری ہے مصطفیٰ کریم دے دماد علی مرتضیٰ نے حسن تے حسین دے بابا نے اپنی پگڑی اتاری اچھالی حضرت عثمان دے مکان دے اندر سٹی میں گل سوچ دا رہا حضرت علی نے اپنا امامہ اندر کیوں سٹیا ہے اور میرا عشق کہندا ہے علی نے اپنی پگڑی عثمان دے گھر وچ اس تو سٹی ہے اور میرے ویر عثمان اے نہ سمجھی علی آخری ویلے بے وفائی کر گیا ہے میری پاک گواہ ہے علی بار آیا کھلوتا زندہ عالی وقار حضرات جناب سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے نال پیار دے اظہار دا طریقہ دے ویکھی مولا علی شیر خدا دا لیکن تعداد وچ بہتے نے کچھ منشائے خدا بندی بھی حضرات گرامی در پیش حضرت علی اندر نہ جا سکے ہن اگلی گل سننا ذرا اے جڑی گل پڑھن لگا انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا جیڑا بندہ اجے تک بولیا نہیں میری پوری تقریر سن کے ایس گل تے اودی وی چپ دا تالا ٹوٹنا انشاءاللہ میں امید ہے حضرات گرامی توجہ تے پیار نال سننا حضرت عبداللہ بن سلام کہندے نے جدوں میں نبی پاک علیہ السلام دے داماد نو حضرت عثمان نو ملن واسطے گیا میں دیکھیا حضرت عثمان غنی نے ہاتھ اٹھائے نے عرض کردے نے اے نیلی چھت والیا میرے محبوب دی امت نو اتفاق عطا فرما امت دے انتشار دی دعا نہیں منگی حضرت عبداللہ بن سلام کہندے نے حالانکہ وہ ویلا ایسا سی اگر حضرت عثمان غنی کہندے مولا ساری امت دا شیرازہ بکھیر دیتے منٹ نہ لگدا کیونکہ جڑا رب حضرت نوح علیہ السلام دے کہن تے دنیا اجاڑ سکدا ہے مصطفیٰ دے داماد دے کہن تے امت مسلمہ نو ہی بکھیر سکدا ہے پر ایک کریم نبی دے کریم نوکر نے ہمیشہ امت مسلمہ دی بھلائی اور فلاح نو ہی ملحوظ رکھیا ہے حضرت عثمان غنی دے کول عبداللہ بن سلام گئے اور گل ذرا غور نال سنی لیکن پہلے اس گل نو میں پڑھیا کتھوں حوالہ بھی دیواں علامہ ابن ابی دنیا دی کتاب المنامات انو کتاب المنامات بھی کیا جاندا ہے مکتبۃ القرآن قاہرہ تو ایک جلد وچ چھپی ہوئی اس کتاب دا پیج نمبر 79 اور روایت دا نمبر 109 حضرت عبداللہ بن سلام کہندے نے میں حضرت عثمان دے
چہرے دیاں رونقاں ویکھیاں تبسم ویکھیا میرے کولوں رہیا نہ گیا میں قدم چوم کے آکھیا محمد دے نوکرا مینوں سمجھ نہیں آندی کئیاں دناں تک تینوں پانی میسر نہیں آیا کئیاں دناں دا دریا آیا ہے پھر بھی تیرے چہرے دیاں رونقاں بحال تیرے مکھڑے دیاں تازگیاں دس رہیاں نے کہ تم بڑا خوش ہے پیارے عثمان وجہ کی ہے حضرت عثمان غنی نے فرمایا اراز دی گل ادھر کن میرے قریب کر لے ابن سلام کہندے نے میں حضرت عثمان غنی دے قریب ہو گیا میں کیا دسو کیڑی راز دی گل دسنا چاہندے ہو حضرت عثمان غنی مسکرا کے بولے حوالہ میں پیش کر دیتا ہے ہن ہاتھ اٹھا کے حضرت عثمان دی عزت و غیرت نو سلام کرنا ہے آپ دی محبت نو سلام کرنا ہے اور سرکار دو عالم علیہ السلام نے جڑا شرف بخشیا اس شرف نو سلام کرنا ہے حضرت عثمان غنی نے فرمایا یا اخی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللیلۃ فی ہذہ الخوخہ مکان دی کھڑکی روشندان وال اشارہ کر کے کہندے نے یار میرے چہرے دیاں رونقاں بحال کیوں نہ ہوئے اج رات میں اس روشندان وچ حسین دے نانے نو ویکھیا اج رات میں حسین کریم دے نانا جانو اس کھڑکی وچوں ویکھیا ہے اج میں رات دیدار مصطفیٰ کیتا ہے امام جلال الدین سیوطی علیہ الرحمہ الحاوی للفتاوی وچ لکھ دینے اگرچہ علامہ ابن ابی الدنیا نے المنامات یعنی خواباں دی کتاب وچ اس گل نو بیان کر کے دسیا ہے کہ خواب دی گل ہے لیکن سیوطی کہندے نے نہیں یہ خواب دی گل نہیں بلکہ حضرت عثمان نے کھلیاں اکھاں نال زہرا دے کریم بابل نو ویکھیا سی حضرت جناب عثمان غنی کہندے نے عبداللہ بن سلام میں کی دساں کرم دیاں بارشاں مصطفیٰ دیاں نوازشاں کھڑکی وچوں مصطفیٰ کریم نظر آئے سرکار دے ہاتھ وچ ایک ڈول سی جڑا ٹھنڈے پانی نال لبالب بھریا ہویا سی سرکار نے بیڑے والے ویکھیا فرمایا عثمان پیاس لگی ہو نہ ہاں آقا مینوں پیاس لگی ہے فرمایا قریب آ جا پیویں گا تو پلاواں گا میں پیویں گا تو پلاواں گا میں سرکار نے ڈول حضرت عثمان دے منہ نو لا دیتا حضرت عثمان کہندے نے عبداللہ بن سلام انی لاجد بردہ بین کتفی و بین صدیی کہندے نے اللہ دی قسم ہے او پانی اینا ٹھنڈا تے میٹھا سی او دی برودت تے او دی ٹھنڈک میں ہجے تک اپنے سینے وچ اتر دی محسوس کر رہا ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا زبردستی کوئی نہیں زبردستی کوئی نہیں اپنے دل والے مفتی کو لو پوچھو جڑا دل مفتی فتوہ دے دے کہ میں نے پڑھنا چاہیے او پڑھو باقی انہوں کوئی بد دعا نہیں کوئی دبکا نہیں ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا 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 میٹھا میٹھا ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہیں وسلم صلی اللہ علیہ وسلم نبیاں دے تاجدار نے فرمایا پیارے عثمان پانی رج کے پی لے آئی نا آقا ہاں فرمایا ایتھے پی لے آئی ہن کوثر تے بھی آ جائیں اوتھے بھی پلاؤ اگلا جملہ سنی فرمایا اے عثمان ان شئت نصرت علیہم و ان شئت افطرت عندنا حضرات گرامی حضرت عثمان غنی نے روزہ رکھیا سی آپ اکثر رات نو جاگ دے سن دن روزہ رکھ دے سن راتی نماز وچ گزار دینی دن روزے وچ گزار دینا آج بھی حضرت عثمان غنی نے روزہ رکھیا ہویا سی نبیاں دے سردار نے فرمایا عثمان جے تو چاہویں انہاں کمینیاں دے خلاف تیری مدد کر دیتی جاوے تے جے چون جاوے شہید ہو کے اج دا روزہ ساڈے نال کھول لے
जे तू जावें ते इफ्तारी साडे नाल कर लै। कदमां च डिग के उस्मान गनी कहंदे ने आका मैं इस दुनिया दी जिंदगी नूं की करना है, आका मैनूं कोल बुला लवो, मैं तुहाडे नाल इफ्तारी करना चाहना वां। बल्कि एक और किताब दे अंदर ये भी रिवायत है, हजरत उस्मान ज़ुन्नुरैन रज़ी अल्लाह तआला अन्हु ने आपने पजामा एक मंगवाया, सिलिया होया पजामा, जिस तरह से शलवार पहनते हैं अरब के लोग तहबंद बनते सै। हजरत उस्मान ज़ुन्नुरैन रज़ी अल्लाह अन्हु हमेशा तहबंद बनते सन, तहबंद इस्तेमाल करते सन, पजामा सिलवा के रखिया होया सी। जदों आपकी शहादत का दिन आया आपने पजामा मंगवा लिया ते पहन लिया। किसी ने पूछिया वजह की है, फरमाया जदों बगैरत बगैरती ते उतरते ने, जदों बागी ते बलवाई हमला करनगे उन्होंने ते नहीं देखना कि मैं हया वालियां दा ताजदार हाँ, उन्होंने मैनू जदों मारना है मैं डरना वा किधरे मेरे आज़ाए पर्दा नंगे ना हो जावे, क्योंकि मुस्तफा करीम अलैहिस्सलाम ने मेरे वास्ते फरमाया है उस्मान तेरे कोलों फरिश्ते भी हया कर देने। आली वकार हजरात जनाब सैयदना उस्मान ज़ुन्नुरैन रज़ी अल्लाह तआला अन्हु आप दी शहादत दा वेला करीब आ गया, आप दी शहादत दा वेला करीब आ गया। हुण जुमलियां ते गौर करी जरा। हजरत मौला अली शेर खुदा करमल्लाहु वजहहु ने अपने पुत्र इमाम हसन नु बुलाया, इमाम हुसैन नु बुलाया, जनाब तलहा ने अपने बेटे नु, जनाब ज़ुबैर ने अपने बेटे नु बुलाया ते हजरत उस्मान गनी दे मकान दे बुवे ते ले आए। मौला अली ने की फरमाया, रियादुन नदिरा फी मनाकिब अशरा मुबशरा, अल्लामा मुहिब तबरी दी किताब कप नहीं सुना के जावांगा। मौला अली ने फरमाया हसन अब्बा जान हुक्म, फरमाया हुसैन बाबला हुक्म, फरमाया फड़ लो तलवार अपने खालू उस्मान दे मकान दे बुवे ते खलो जावो, खबरदार कोई बेगैरत तुहाडे खालू तक पहुंचन न पावे। अज मुहब्बतां दा हक अदा करना जे, खालू उस्मान दे वजूद और जान ते पैरा देना जे, खबरदार कोई कमीना मैली अख नाल वेख न सके। हजरत जनाबे हसन ते हुसैन खलोते रहे, लेकिन हजरत किस्मत की खराबी अल्लाह की मर्जी सी ना, हजरत उस्मान नू जामे शहादत पिलाना सी। इन्हां पलवाइयां ने उत्तों की हमला किया, हसन ते हुसैन इधर खलोते सन, पिछों की कंधा टप के आए, हजरत उस्मान नू शहीद कर दिता। अल्लामा मुहिब तबरी दे लफ्ज पिया पढ़ना वा, मौला अली गुस्से विच सीख पा होए आप आए, एक थप्पड़ मारिया अपने पुत्र हसन नो, एक थप्पड़ मारिया अपने पुत्र हुसैन नो, फरमाया की कीता जे तुहाडे खालू उस्मान नु ज़बह कर दिता गया। और तुसा जाना बे नजरां में क्यों ना मारे, तुसी अपने खालू दी ढाल क्यों ना बड़े। इमाम हसन ते हुसैन अपने बाबा अली दे हाथ चुम के कहते ने बाबा ये साडी गलती कोई नहीं, उन्होंने कमीनिया ने पिछों दी हमला किया, जिस सामने ओदी वार कर दे बाबा तेरी विलायत दी कसम है, तेरे पुत्र अपने आप को जख्मी नहीं बल्कि मौत की बागी विच उतार देंगे। उस्मान दी जुल्फ नूं चरीट भी ना अल्लाह अल्लाह। हजरत उस्मान गनी की शहादत का वेला करीब आ गया, आपने कुरान मजीद मंगवा लिया, कुरान मजीद खोल के बैठ के तिलावत करनी शुरू कर दी थी। हालांकि हजरात जनाबे उस्मान ज़ुन्नुरैन कुरान करीम दे हाफिज सन, आप हर रात 2 रकतां विच पूरा कुरान पढ़ते सन, जुबानी याद सी, सारा कुरान सीने विच महफूज सी। लेकिन अपनी शहादत के दिन आपने कुरान करीम का नुस्खा मंगवाया, खोल के पढ़ना शुरू कर दिता, क्योंकि हुजूर दियां हदीसां याद सन, नबुव्वत दी जुबान विचों जेड़े फरमान सुने सन, उन्हां खुशखबरियां दे पूरा होने दा वेला जो आ गया सी। जानदे सन दुनिया इधर दी उधर हो सकदी है, आयशा दे दूल्हे दा फरमान झूठा हो सकदा।
حضرت جناب عثمان غنی نے قرآن کریم دا نسخہ منگوایا سورۃ البقرہ کڈ لئی تے پڑھنا شروع کر دیتا حضرات گرامی انہاں نے پہلے مکان نو اگ لا دیتی بھگدڑ مچ گئی اوتھم مچ گیا لوگ کوئی ادھر نو دوڑیا پھردا ہے کوئی ادھر نو دوڑیا پھردا ہے جدوں بھگدڑاں مچ گئیاں انہاں نے موقع غنیمت جانیا پچھوں دی کیتا حملہ دیواراں پھلانگ کے اندر آ گئے اللہ دے حبیب دا پیارا غلام قرآن کھول کے بیٹھا ہویا ہے حضرات گرامی ایک کمینہ کول آیا انہیں حضرت عثمان غنی دے گلے تے ہاتھ رکھیا آپ نے فرمایا بینی و بینک کتاب اللہ تیرے تے میرے درمیان اللہ دی کتاب ہی چھڑ کے پڑا ہو گیا پھر ایک اور بندہ آیا انہوں الموت الاسود یعنی کالی موت کیا جاندہ ہے بڑا قوی الجسہ بندہ انہیں آپ کے حضرت عثمان غنی دا گلا پکڑ لیا دبانا شروع کر دیتا ہو آپ کمزور دے سن 80 ایئرز ایج آپ دی حضرات گرامی عثمان غنی دیاں اکھاں باہر آن لگ پئیاں چھاواں دی ڈور ٹوٹن لگ پئی آپ نے فرمایا بینی و بینک بینک کتاب اللہ چھڈ کے پراں چلا گیا حضرات گرامی ایک تیسرا ظالم بندہ اگے آیا آ کے حضرت عثمان غنی تے تلوار دا وار کیتا مصنف ابن ابی شیبہ وچوں لفظ پڑھن لگا وا حضرت عثمان غنی نے اپنا ہاتھ بچان واسطے اگے کیتا تلوار وجی ہاتھ تے حضرت عثمان غنی دا ہاتھ کلائی تو کٹیا گیا جملہ سنیا اپنے ہاتھ وال اشارہ کر کے رو کے فرمایا اما واللہ انہا لأول کفن کت خطت المفضل ظالمہ اے جس ہاتھ نو کلائی تو جدا کیتا ہی اے ہاتھ کوئی عام ہاتھ نہیں ہو اللہ دا قرآن دیاں مفصل سورتانوں سب تو پہلے لکھن والا ہاتھ سیو فرمایا چنگا نہیں ہو کہ اس ہاتھ میں کلائی تو وکھرا کر کے حضرت لیلہ اگے ودیاں انہیں دوسرا وار کیتا جناب لیلہ دے ہاتھ تے وجی تلوار چاروں انگلیاں کٹیاں گئیاں حضرت بی بی لیلہ عثمان غنی دی زوجہ متحرہ نے حضرات گرامی کربلا والیاں دے ظلم تے لوگ بیان کر دے دے ہاں ہاں انہاں دا مقابلہ کوئی نہیں کر سکتا جس طرح انہاں نے صبر کیتا ہے لیکن یار نبی دے دماغ دا صبر بھی تے ویکھو نا انہاں دے صبر نو سلام پر اے بھی تے ویکھو نا صبر دی انتہا ادھر جبر دی انتہا ایک کمینہ دنیا دا بغیرت اگے ودیا حضرت عثمان دی بیوی دی چادر نو ہاتھ پایا عثمان غنی تڑپ کے فرما دریا کمینے ہاتھ پرا کر لے اے محمد دے دماد دی بیوی ہو محمد دے دماد دی غیرتی حضرات گرامی عثمان غنی نیچے ڈگ پے نے بی بی لیلہ دے کناں وچوں زیور بھی کمینیاں نے کھچ لیا پھر ایک کمینہ اگے ودیا کنانہ بن بشر انہیں لوہے دا ایک ڈنڈا ماریا حضرت عثمان دے سر وچ وجا آپ نو چکر آ گیا ڈگے اس کمینے نے قرآن مجید نو ٹھوکر بھی ماری قرآن پرم جا کے ڈگا حضرت عثمان تھلے ڈگ پے سودان بن حمران چھاتی تے چڑھ گیا تلوار سینے وچ گھونپ دیتی خون دا فوارہ چھٹیا قرآن مجید دی سورۃ البقرہ کھلی ہے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ ان لفظاں تے آ کے حضرت عثمان غنی دے خون دے چھٹے چگے اوے گویا قدرت نے اہتمام کیتا ہے حضرت عثمان ذوالنورین دے خون نال قرآن دیاں آیتاں رنگین ہو جاون تاکہ قیامت تک جدوں تک ممبراں تے مصلیاں سے قرآن دے قاری قرآن پڑھتے رہن عثمان دے لہو دی خوشبو سنگھدے رہن حضرت جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت دا گواہ قیامت دے دن قرآن مجید بن کے آوے گا صدقے جاواں یار عثمان غنی دے خون دا مل ویکھو لگا اللہ کریم نے یقیناً اپنے کلام نو حکم دیتا ہوے گا خبردار میرے قرآن عثمان دا لہو زمین تے نہ ڈگے اپنے دامن وچوں عثمان دے جسم وچوں بہن والیاں خون دیاں تکیریاں پہلی واری چھپا لے سمو لے تاکہ قیامت تک تیرے اندروں عاشقان رسول نو عثمان دے لہو دی خوشبو ملدی رہے عالی وقار حضرات جناب حضرت عثمان غنی دی روح قفص انصری تو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون ادھروں مغرب دیاں اذاناں ہون والیاں نے ادھروں آسمان دا سورج ڈوبن والا ہے
ادھر خلافت دا آفتاب ڈب گیا حضرات گرامی جناب عثمان غنی دا جنازہ نہیں چکن دیتا جا رہا 3 دن تک حضرت عثمان ذوالنورین دا جنازہ کوڑے کرکٹ دے ڈھیر تے پیا رہا 3 دنوں تو بعد سرکار دے غلاماں نے اجتماعی کوشش کی تھی جنازہ حاصل کر لیا جنازہ لے کے ترے نے حضرات گرامی جنت البقیع دا ایک حصہ حش کوکب حش اس باغ دا نام سی کوکب انصاری بندے دا نام سی انصاری دا باغ سی انہوں حش کوکب کیا جاندہ سی حضرت عثمان غنی نے اس باغ نو اپنی جیب چوں خرید کے جنت البقیع دا حصہ بنایا سی حش کوکب دے اندر حضرت عثمان غنی نو حضور دے دیوانے جدوں لے کے آئے جنازے دی نماز پڑھن واسطے حضرت زبیر اگے ودے امامت کروان واسطے اللہ دی قسم گل کولو نہیں کرانگا ارضیات وچ گل لکھی ہوئی ہو آسمان والوں آواز آئی مصطفیٰ دیو امتیو پرا ہو جاؤ عثمان دا جنازہ پڑھن دی توانو لوڑ نہیں کیونکہ صلی اللہ علیہ عثمان تے رب نے درود بھیج دیتا ہے عثمان اتے عثمان دے اللہ نے رب نے درود بھیج دیتا ہے یعنی رحمتاں دا نزول کر دیتا ہے بلکہ علامہ جامی دی شواہد اندر موجود ہے سرکار دے غلام جڑے حضرت عثمان دی ڈیڈ باڈی لے کے گئے سن حش کوکب دے اندر کہن دے نے جدوں اسی جا کے رکھیا جنازہ اساں ویکھیا پچھوں ایک وڈا لشکر آ گیا نورانی چہرے نورانی کپڑے انہاں کول نورانی سواریاں اساں کر گئے انہاں نورانی سواراں وچوں ایک سوار نے مخاطب کر کے گیا دوڑو نا یار اسی بھی عثمان دی جنازے دی نماز پڑھنا ہے صحابہ کہندے نے سانو پتہ لگ گیا یہ انسان نہیں بلکہ اللہ دے بھیجے ہوئے فرشتے آئے نے مصطفیٰ کریم علیہ السلام دا فرمان بھی تے غلط نہیں نہ ہو سکتا مسند دہلمی دے اندر حدیث موجود ہے ان عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم یوم یموت عثمان رضی اللہ تعالی عنہ تصلی علیہ ملائکۃ السماء او کما قال علیہ السلام خطاب تو مروی نبیاں دے شہنشاہ نے ارشاد فرمایا لوگو یوم یموت عثمان جس دن میرا پیارا عثمان شہید کیتا جائے گا اس دن تسلی علیہ ملائکۃ السماء آسمانہ دے فرشتے میرے یار عثمان تے درود بھیجن گے میرے یار عثمان ابن عفان تے رحمتاں دی بارش ہوے گی رحمتاں دی برسات نوری فرشتے کرن گے لو حضرات گرامی آپ نو حش کوکب دے اندر دفن کیتا گیا تقریر نو مکان لگا وا ہن قیامت دے دن حضرت عثمان غنی جدوں اپنی قبر وچوں اٹھن گے میدان حشر وچ آن گے تے کس دھج نہ لان گے نبیاں دے تاجدار ارشاد فرماندے نے جدوں میرا یار عثمان ذوالنورین میدان حشر وچ تشریف لے آوے گا سجے کھبے میریاں تیاں ہون گیاں ایک پاسے بی بی رقیہ ایک پاسے ام کلثوم پیچھے باقی ازواج عثمان ہون گیاں حضرت عثمان دی شارگ وچوں تازہ تازہ خون ابل رہا ہوے گا جدوں عثمان پل صراط دے قریب آن گے پل صراط دے اوتے آپ دا تخت بچھا دیتا جائے گا آپ نو 2 نوری ہلے پہنا دیتے جان گے چہرے دی روشنی اتنی ہوے گی کہ اس روشنی وچ سرکار فرمان دے نے اس نور دے اجالے اندر میرے امتی پل صراط پار کرن گے اور جنہاں نے حضرت عثمان نال بغض رکھیا میرے نبی فرماندے نے انہاں نو کوئی حصہ نہیں ملے گا جنہاں نو آج دی تقریر پسند آئی ہے مل کے بول دیو انہاں نو حضرت عثمان دے چہرے دے نور دا کوئی حصہ انہاں نو حضرت عثمان دے چہرے دی روشنی دا حصہ نہیں ملے گا جنہاں نے حضرت عثمان نال بغض رکھیا ایتھے بھی ردے گے اوتھے بھی ردے گے ترمذی شریف دی حدیث تے اپنی تقریر مکان لگا توجہ ہے سب دی
اے جڑی حدیث پاک پڑھن لگا ترمذی شریف وچ بھی موجود ہے، اس تو علاوہ اور بھی کتب احادیث وچ موجود ہے۔ عن جابر رضی اللہ تعالی عنہ قال اتي رسول اللہ صلی اللہ علیہ وسلم بجنازۃ رجل لیصلی علیہ فلم یصلی علیہ قیل یا رسول اللہ علیک الصلاۃ والسلام ما رأیناک ترکت الصلاۃ علی احد قبل هذا فقال النبی صلی اللہ علیہ وسلم انه کان یبغض عثمان فابغضه اللہ او کما قال علیہ السلام۔ خلاصہ جابر کہندے نے سرکار دی خدمت اقدس وچ ایک جنازہ پیش کیتا گیا، عرض کیتا آقا دا جنازہ پڑھا دیو، فلم یصلی علیہ لیکن سرکار نے اس بندے دی نماز جنازہ پڑھائی، بولو یار جنازے دی نماز سرکار نے پڑھائی نہیں، عرض کیتا گیا ما رأیناک ترکت الصلاۃ علی احد قبل هذا، آقا اس تو پہلے کدی تانوں انکار نہیں کردیاں ویکھیا، پج کے جنازے دی نماز وچ شریک ہوندے ہو پڑھاندے ہو، آقا اس بندے دی نماز جنازہ کیوں نہیں جے پڑھائی؟ نبیاں دے سردار دی اکھ وچ اتھرو آ گئے، فرمایا انہ کان یبغض عثمان، اس بندے دے سینے وچ حضرت عثمان غنی دا بغض سی، فابغضہ اللہ، چنانچہ اللہ نے بھی یہ دن دشمنی نبھائی ہے۔ پتہ چلیا او جڑا بندہ مصطفیٰ دے پیاریاں دا گھر والیاں دا یا در والیاں دا دشمن ہوندا ہے، اللہ دی دشمنی مول لے لیندا ہے، تے او بندہ جڑا سرکار دے گھر والیاں تے در والیاں نال پیار کردا ہے، اللہ دا بھی پیارا ہو جاندا ہے۔